یاد نہیں رہا جو قاتل دا گھر ہے بدے بھیرانو بیٹھا جگہیں دے جاگ ہونے میں ماں ملن آئی رات دا بولن آئی ادویر تینو ماں ملیے یا کوئی نام اچھایا ہے مہان آلہ ہے ماں رخساران دے بوسے لے کہ دے کنہ تیروڑ دی آواز آئی گھر علی نو آدھلا پیو بال جنہ دے گولن واسطے میں گلیاں چھ گھوڑا بھجائے آدھی یہ کمینہ ہمسایاں دے اسے نہ دے دکھا نہ دے لہجہ دسین دے رلے ہوئے یتیم او بالن جنہ دے گولن واسطے میں سارا دیں بھجدہ رہے ہیں اگر ہمسایاں دے بچے ہوں دے جتنی دیر تم ماں دنا بیٹھے چینن جے ماں ہوں دی تا آوین بخور الغمالہ لکھ دائے کمینہ اٹھے آئے اپنے گھر دی تلاشی لونی شروع کی تھی جڑے ہاتھ بدی بیٹھے ہو بدہ ہاتھ قدیمات واسطے نہیں اٹھیں دا انہوں اتلے مکان دا تالا نظر آئے اس چابی منگیے مومنہ نہیں دیتی اس تازیہ نہ چاہے امتحان نہ لوڑے نہ دیوڑے اپنی گھر والی نو تازیہ نے مارے نام تازیہ نہ لگائے مدینے دبائی کر کے ادیہ زہرا میرے واس مک گئے ادیہ تو جان تیری رکیہ دی جاڑی جان یا زہرا یا سیدہ کربلا چبڑائی نے مجلس جنازے والے گھروں میں سونے لگ دیلا دلہ دے جو آئی بیٹھی ہو سی لاہور علی پترہ دی مکان چھلن اولاد تے جو مصیبت آوے پیو ماں دا دل پہلے بوجھویں دے موملہ چابی نہیں دیتی اس پتھر چایا ہے پتھر نال بھائی جانے ساکے تالت روڑے ہیں علمہ دے درمیان کھلو تو سید میں نو معاف کرائے متبادل لفظ کوئی نہیں ہے ضربہ تالے تے مرین دے لگ دیا ماں دے جگر تے بین بھلا ہوئے یار بھیڑا دے نصیب ہو جہدے ہاتھ ماتم دی لگی روئے سید صاحب گئے کہیں ویلے ہوں دیوار نال کہیں ویلے ہوں دیوار نال ہاتھ ودا ودائیں دے جھڑک ودا دے دے آدھے کولو اتنا جان دے آئے عرب دلاغ مہمانت ظلم نہیں کریں دے استری جھڑک دیتی ہے ودا رکیں درے چھوٹا دے تیرے مہمان کرلا کے رونا لے سید ہاتھ بننے آئے لیدہ نجے سے ہاتھ ظلفائے جایا عظیم گزیاں لے او جیوے جیوے ہاتھ چاہدہ آئے تلیاں ہوائے چبلند ہو گیا وڈا اگوں والا آیا وجڑے ماتمی بیٹھے ہاتھ بل کے کھڑا دے یتیم بھی ہاں تے اسیر بھی من رب دینا مسوال کار جتنا ظلم سارے کھلاو یار آخری مکان آلہور علی سین جے پتر دی مکان جھلے میں کدی روان واسطے سخت روایت نہیں پڑھیا جوان ہاتھ پہ جڑے دل بھرا ملت کی دیئے اس عجر رسالت دیتے جنو عجر خدا راضی ہوئے زیادہ پڑ گیا ہاتھ نہ جوڑو زیادہ تو زیادہ ترائیے 4 منٹ التدار نہ کریں گا میں آکسات لایا سو بیٹھی سو میری ادھیاں میں آکسات لایا سو اینا زیل کربلا ہوئے میرے نال 2 منٹ ایک روایت دی جایات ہار ذاکر پڑے آیا ظلفہ جہاد پایا سیڑھی اللہ نہ آیا 12 پوڑیاں اچھا مکان لیا پہلی پوڑی آرام نال دوئی پوڑی آرام نال جفت نکی اولاد بھائی جان لو پوڑی آرام دیا انہیں دزین چلول مایا ایسا ہاتھ چھوڑا ہے یہ جی لکشال ہویا چھوٹے دی پیشانی پھٹ گئی ہے آدھے محمد پھرا کپڑائی تدے یا زہرا
یہ تا کربلا یار میں تا سمجھے تھک گئے ہو سو ازادار ماتمیوں میں نو کرا میں ہر ازادار دا نو کرا میں نو کرا التجار نہ کرا اللہ جانے وقت جلدی ہو سی میں نو کرا بھائی جان میں ہون تک پڑھ دا رہا جو اے ستا رہا ہر ذاکری میں پڑھ دے لاہور علی دے پوتر ستون نال قیدوں کے کھڑے رہے بڑا پرانا مرسیہ بلورگ ذاکر پڑھ دے الجادل کھمیاں نال حیوان بدھی دل ریزہ نجب محرم دی چارہ اترائے جنازے آئے لاہور علی دوار استادو پترہ دے جنازے آئے پہاڑ دا جدار بھائی فخر ماتم کرے دا اٹھے آئے مجلس شنل وست منبر تے بیٹھا علم لب کیا درزوان کچھی دے ذاکر مصائب لکھینل موملدی عبادت رائے وے دیئے آدھے روایت نوے میں لاہور علی دا مجرے آدھے تو نہ پڑے تو باروے دا مجرے آدھے ستون نال صرف کھڑے نہیں رہے آدھے کربلا تو لے کے شام دے زندال تائی جتنے تماچے شمر سکینہ لمارے ایک رات آرے سورے اندرے حوصلہ بہنن نصیبو آدھے النمار مادورے آدھے النمار صدر مہمان خدا راضی ہوئے یار میں اٹھیا تا میں مومنہ دی ملت کی دیئے ماما بھیڑا دی ملت کی دیئے جدہ دازل حائدہ دے ہوئے ماما بچے اللہ میں کپڑے لپواویل او جوانو کوفے دیا ماما بچے اللہ میں کپڑے پوایا او جوانو پیو پتر دی انگلیاں پکڑ گیا مسجد کوفہ اچھ داخلوں دے رہا لاہور علی دے یتیمان دے ویدے دراوے دے رہا عید نماز پڑھل دے بعد ہر کوفے دے مسلمان سنت ابراہیمی واسطے اپنے گھروں قربانی دا جانور لے آیا حارس لگایا میری سیر دے پترہ دے گل رسی پائی ہے آدھے لوگ جانور کھوشے میں مسلم دلال اس امام تو اندازہ کر لو جو سید حسن کتنا ہو سی اس جاتی دیا کنیجائل جیڑی چولے لائیل جیڑا بچہ اتنا چولا پہلے او آپ نہ پا سکتا ہے نہ لہا سکتا ہے مر دریات لے آیا ماسٹر صاحبہ جلدی کرو امام لہاؤ یتیمہ امام لہائل آدھے چولے لہاؤ غدے لہا لے آئے چھوٹا ویدہ کھڑا ہاں ای چاٹ ماری ہے بیران پیادے پڑھ اللہ للہ آئے اللہ جا چولا راہ دے چھوڑو جناد منبر دے قریب لایا آدھے پڑھ اللہ للہ آئے اللہ جا چولا راہ دیکھ لے سجنہ دا سما کو جی دے نہیں مل سکتے نہیں ماما مدا نکوان دا قریب لایا ہو یار زیارت راج راج کرے آئے چھوٹا بیران پیاد ہے جھڑکا دے دے او میں تو گاٹھ نہیں کھل دے میں دہاں میں دے لرزان دا میں قدسی آویرڑ میں لو کرا بیرات وال پچھی آیا وڈا کھڑا دے آیاد گیا جدہ ٹر دیواری او ماں پیار کرے دی رہی ہے لائی ہانج سکھ دی سادے والا چو جدہ کنگھیا دے دی رہی ہے کئی وار لہا کہ چولے سادے کئی وار
پھیلا ہوئے بندے ماسٹر صاحب عید نماز پڑھی عید نماز پڑھن دے بعد بندے سب بچھائیے تو سا قربانی دے جانور دی بکیتے اور سیل عمرہ دے گھر 4-5 دے پہلے جانور آوے ہو دے بچے رسی پکڑے لے بال جانور نال کھیڑ رکھ دے پل 4 دے گزرن دے بعد بچے جانور نال مالوس ہو گئے لے جدہ قربانی دیونی ہوئے پہلے اپنے بالان لکھیں لیا متا حیوان کشتا ویکھے اور میرا بچہ ڈر نہ جاوے تیرا لوہے دا جگر نہیں ایسا حیا نہیں کیتا ابراہیم دیکھتا رہی ہے ای محمد سر جدا کیتا ہے لاش دریائے سٹی ہے چھوٹا ودا دہلے تمہار کرے یہاں وے اماں سادے سامنے پھیکے گاردہ میرے ویر ابا ماتم حسین